الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم طهر بيتي للطائفين والعاكفين والركع السجود فرمایا ابراہیم تے اسماعیل رب العالمین فرمایا بنا لیا جے میرا گھر رب العالمین گھر تیرا بنایا تے دیواراں بھی ہو گئیاں نے اونچیاں وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ رب العالمین گھر تیرے دیا دیواراں بلند ہو گئیاں اے رب العالمین گھر تے تیرا دیتا ہے بنا مالکا ہن تیرے گھر بنان تو بعد کچھ منگ لویے اللہ فرمایا ابراہیم منگ لے منگنا تیرا کام ہے عطا کرنا میرا کام ہے اللہ دے خلیل نے دعا منگ لئی دعا کی ربنا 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 وابعث فيهم رسولا مولا گھر تیرا بنایا نہ در منگنا نہ زیور منگنا نہ کلیم کا تصور نہ خیال طور سینا نہ کلیم کا تصور نہ خیال طور سینا میری جستجو محمد ہے میری یار دو مدینہ مولا میں کچھ نہیں منگدا دینے تے میں نو اپنا یار دے دے اللہ فرمایا خلیل میں تینوں خوش خبری دے دینا جدو بھی یار دیوانگا تیری وچھو دیوانگا ان گھر بل گیا ہے اللہ فرمایا ابراہیم تے خلیل تے اسماعیل رل کے ذرا میرے گھر نو پاک کرو اتقاف کرنے والے آواز سے رکوع کرنے والے آواز سے سجود کرنے والے آواز سے مالکا تیرا گھر ابراہیم پاک کر رہا ہے مالکا گھر تیرا اسماعیل پاک کر رہا ہے تے رب العالمین جڑا گھری محمد دایو وے ان کون پاک کرے گا جملے نو ذرا غور نال سنے آجے اللہ فرمایا گھر میرا تینو پاک کر دیو تے مالکا مصطفیٰ دے گھر نو کون پاک رکھے گا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا خلیل تے اسماعیل رل کے میرا گھر پاک کر لگے محمد دا گھر پہلو بھی پاک انہوں پاک بھی میں ہی رکھاں گا ایدہ مطلب ہے میرے نبی دی اہل بیت وچ ازواج اولتے ازواج بھی پاک
پاک جڑے میرے نبی دی چادر دے تھلے آ گئے علی آئے نے علی بھی پاک شاہ جی زہرا آیا نے چادر دے تھلے زہرا بھی پاک مولا حسن چادر دے نیچے مولا حسن بھی پاک مولا حسین چادر دے نیچے مولا حسین بھی پاک ان کی پاکی کا خدا ہے پاک کرتا ہے بیان مل کے فرما لو ان کی پاکی کا خدا ہے پاک کرتا ہے بیان ان کی پاکی کا خدا ہے پاک کرتا ہے بیان آیا ہے تطہیر سے ظاہر ہے شان اہل بیت آیا ہے تطہیر سے ظاہر ہے شان اہل بیت انما یرید واہ واہ سلطانی صاحب سلام نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ حیدری تاجدار ختم نبوت زندہ باد زندہ تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا انج دا پاک کیتا ہے اے آپ تے پاک نے جڑے نال لگ جان گے میں انہاں نوں بھی پلید نہیں رہن دیاں گا ہائے یہ آپ بات نہیں سلامت رہو اے آپ پاک نے تے جڑا انہاں دے نال لگ جائے گا انہوں بھی رب پاک ہی فرما دے گا انہاں دی اتنی عظیم پاکی ہے کہ رب فرماتا ہے میں آپ ہی پاک کیتا ہے میں نے دوستو اے جڑی آیا مبارک ہے فی لوح محفوظ لوح محفوظ تے قرآن موجود سی تے اے آیت بھی پہلے موجود سی اے دا مطلب ہے نبی دے گھر والے ظاہری طور تے دنیا تے بعد چاہے نے اللہ نے پاک انہاں نوں پہلے ہی رکھیا ہویا ہے مت کوئی بندہ سمجھے ماد اللہ پہلے پلید سن تے بعد وچ پاک ہوئے اے پہلے بھی پاک سن تے اگوں بھی اللہ نے پاک رکھے ہے ایتا نہیں پاک رکھے ہے ہاں اللہ دا جڑا ارادہ ہے نا وہ ازلی ہے ازل تو اللہ نے مصطفیٰ دے گھر والے نو پاک ہی کر دیتا ہے تے جی ابو بکر نیڑے آیا تے ابو بکر پاک نہیں سننی ہو کے جڑا نہیں بولیا میں دکھ لگیا میں پتہ نہ کہنا سبحان اللہ چلو ایک جملہ میں اور کہہ لینا پھر میں نہ تسی کنے کو تڑکے نال بول دے او یارو حدیث کتاب پڑھی ہے تے جڑے چادر تھلے شاہ جی آ گئے او بھی سارے پاک تے او ویسی سافر جڑے نبی دے گنبد خضرا تھلے آ گئے ہائے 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 او ابو بکر بھی پاک ہے او عمر بھی پاک ہے اللہ نے اعلان فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا فرمایا علی بھی پاک زہرا بھی پاک حسن بھی پاک حسین بھی پاک جڑے نبی دی چادر تھلے آئے ہو بھی پاک فرمایا محبوبہ جڑے تیری چادر تھلے آ گئے او بھی پاک نے تے جڑے تیری نگاہ کرم تھلے آ گئے او بھی پاک نے ابو بکر نظر نبوت تھلے آیا تے او پاک عمر آ گئے نے تے او پاک عثمان غنی آ گئے نے تے او پاک اے سارے ہی پاک نے چونکہ انہاں دا تعلق مصطفیٰ دے نال ہو گیا ہے انہاں دی نسبت مصطفیٰ دے نال ہو گئی انہاں دی سنگت مصطفیٰ دے نال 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 کو سنگے
تمہیں کدی تربوز نہیں بلدے پاوے توڑ مکیلے جائے کاواں دے پتر کدی حل سے بلدے پاوے موتیاں چوگے چگائے ہو سپاں دے پتری کدی متری نہیں بلدے کتھوں ایسے جملے لے آوا جی میں میرے ابو جی حضور سلطان لوائے دے بابا خطابت حضرت علامہ الحاج پیر محمد مشتاق احمد سلطانی رحمت الرحمن پڑھ دے رہے لے ہاں سپاں دے پتر متری نہیں بلدے پاوے چلیاں دودھ پلائیے ہو کھارے کھو کدی مٹھیلیوں کھلدے نے مرشد باغ پاوے سے منا گوڑ پائیے ہو ذرا بھی پاک کیا بات ہے تہاڈی سماعت تے قربان جاواں بہت اچھا سن رہے ہو زہرا بھی پاک علی بھی پاک ذرا تسی کہہ لے جے اپنی پاک زبان نال علی بھی پاک مولا حسن بھی پاک جڑا حسین واری نہ بولے میں سمجھا گا کربلا والو دے والفید علی توڑی نہیں آیا او یارا حسین بھی پاک یہ سارا کرانہ ہی پاکاں دا ہے میرا دل کر دے میں سورہ رحمان دی تلاوت کر دیا رب العالمین نے ارشاد فرمایا مرج البحرین یلتقیان مرج البحرین یلتقیان بینہما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان پروردگار عالم نے ارشاد فرمایا دو دریا رواں دو دریا جاری نہایت ادب دے نال تخیلات دنیا دے اندر عرض کی دی رب العالمین انہاں دریاواں تو مراد کیڑے دریا نے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ حضور دے خادم مصطفیٰ آپ فرماند نے آؤ میں دسنا علامہ جلال الدین سیوطی نے لکھے آئے فرمایا آؤ میں دسنا دریاواں تو مراد کیڑے دریا فرمایا ایک دریا دانا زہرا بطول ایک دریا دانا علی فرمایا جدو دو دریاواں دا وصل ہو جائے پھر ایک دو دیت زیادتی نہیں کر دے کیونکہ شاہ جی بچے کا برزخ ہے برزخ الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم
فرمایا برزخ وچ اللہ دا رسول فبأي آلاء ربكما تكذبان رب نے فرمایا اپنے پروردگار دی کیڑی نعمت دا انکار کرے گا یا خروجو منہم اللؤلؤ والمرجان فرمایا جدو دعا دریاواں دا وصل ہو جائے پھر موتی پیدا ہونے ایک دن لؤلؤ ایک مرجان ایک حسن ایک حسین ایک پانچ تن پاک نے اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ ورا کوئی گل نہیں پوچھ یہ بھی زہرا پاک دا صدقہ ہے پر شور نہیں کرنا جو لنگر جو ہے زہرا پاک دا جیدے مقدرے تے انہیں کھڑنا ہے میرے مقدر دا کوئی لے کے جا سکتا ہے ایمی پریشان نہ ہو انہاں نو آکھو بھی کچھ نہ کوئی گل نہیں تسی میرے نال مل کے پڑھو کہنا ہے اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ ورا ورا ہے سلامت رہو لو جی سجدہ کو دعا لینی تے داد تھوڑی بھی ہوگے تے گزارا چل جاندہ ہے دعا نہیں تھوڑی ہونی چاہیے اینا کل دعا لینی ہے تو تسا ہاتھ چوک کے داد دینی ہے پتہ لگے کہ تو انہوں ٹھنڈ تھوڑی پی لگ دی کاری نبی صاحب بھی ہاتھ چوک لینی اچھا ٹھیک ہے جی کوئی گل ٹور گئے وہ کاری چوک لینی آواز سے ٹوری گئی ہونی ہے کوئی گل کوئی گل لو جی جی ٹھیک ہے این جی ہاتھ چکنا ہے لو جی انگلاں باندھیاں نے 10 تے 10 سیکنڈ کسے بندے دا ہاتھ تھلے نہ رہے اے بیٹے دا نا کی ہے جی کیمرہ مین جی بلال عمران شہزادہ اے سٹینڈ اپ ہو دوندا اے صرف تانوں تواڈے ویو پہ لیندا ہے کہ جدوں اسی دنیا تو ٹر بھی جائیے نا تے پھر بھی ویکھن والے گواہی دین اے تے زہرا دے بچیاں دے بھی نوکر سن این جی ہاتھ بلند کر کے ہاں اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ ورا عمران بھائی ادھر بابے اور ویو لینا ہے بابے اور ہاتھ چک دینے پہ ایتھے ہاتھ بلند کر کے لو جی بابا جی ہو ذرا ہاتھ چکے آجے اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ ورا ورا ہے اللہ اللہ نبی کا گھرانہ اس گھرانے میں حسنین ہے فاطمہ ہے اس گھرانے میں مشکل کشا عرص زہرا بطول وچ بیٹھنے والے ہو بی بی پاک سلام اللہ کی تعالی علیہ دا ذکر پاک سن کے اپنے سینے ٹھارن آلے ہو مسجد نام علی المرتضی ایتھے عرس جڑا عرس فاطمہ تو زہرا ہے اللہ اکبر حضرات احتشام سنیا جے کی کہنے لگا جملہ میرے بل ویکھیا جے بی بی پاک سلام اللہ کی تعالی علیہ آپ دی ساری نسلی سرداران سید سردار بات یاد رکھنا بندے سمجھتے نے داڑھی رکھ لئیے نمازاں سی 7 پڑھن لگ پئے تے سجداں دے بارے گل کران گے تے نماز واوا ساری بچ جائے گی اللہ دی قسمیں میں بڑی بڑی جملہ کیا ہے تے پھر میں تقریر جملہ کہہ لوں گا ریکارڈنگ پہ ہوندی ہے
جدو کسی سید دے کول ہوو تے زیرو ہو جاؤ، بڑے ہیرو بھی ہوو نا تے زیرو ہو جاؤ، اس ایک سید دے نال زیرو ہو کے لگ جاؤ تے 10 بن جاؤ گے، ڈبل زیرو بنو گے بن جاؤ تے 100 بن جاؤ گے، ٹرپل زیرو بنو، واہ جی واہ 1000 تے جنابے والا 4 زیرو بن جاؤ تے 10,000 تے پھر زیرو بن جاؤ تے لاکھ۔ یہ دا مطلب ہے انہاں سجداں اگے نا خطیب تے ادیب، میں تے اپنی گل کراں گا، میں چودھری دی گل کیتی کسے کوئی بابا کھورے مینوں ہی آ گیا، میں تے اپنی گل کرنا۔ اللہ دی قسم ہے جڑا چاہندا ہے نا کہ میں زہرا پاک نو راضی کراؤ، زہرا دے بچیاں نال پیار کرے۔ اچھا میں نے ارشاد فرماؤ باکر پور والے تواڈے مینوں ایتھوں رول دا نہیں پتہ ہی ہے، بجلی پوروں جڑے بندے آئے نے مینوں کوئی رول دا نہیں پتہ، مینوں یہ دسو جدوں کسے دے گھر جاویدا ہے تے گھر دے کسے بابے نوں آوندیا پیسے دے کے آئی دے نہیں یا کسے چھوٹے بچے تواڈے بھی ایتھے ہیں جی چھوٹیاں نوں دے کے آویدا؟ یہ دا مسئلہ ہے کہ اصل نو راضی کرنا ہوئے تے نسل نو دئیدا ہے، اصل نو خوش کرنا ہے تے نسل نو دینا ہے۔ چلو جڑے میرے نار رہ لگے ہو کیا بات ہے، تواڈی سلامتی ہوئے جی ویسی سب کیا بات ہے۔ او میں عرض کرنے ہاں کہ جے اصل نو راضی کرنا ہے تے نسل نو راضی کرنا پینا ہے۔ وہ جڑا بندہ سمجھدا ہے نا میں نمازہ پڑھ کے تے نسل نال ویر رکھ کے اصل نو راضی کراں، راضی نہیں کر سکتا۔ جے نسل راضی ہو گئی تے اللہ دی قسم ہے اصل بھی راضی ہو جائے گا۔ ہاں اے سجدہ دے نال لگ جاؤ خدا دی۔ اچھا میں نے یہ دسو جنم جڑی نا جنم او نے بڑا مان کیتا فخر کیتا، آکھن لگی میرے وچ بڑے بڑے وڈے سردار نے کی او تھا کہ میرے وچ نمرود ہے، پوری دنیا دی حکومت سی دے کول، نمرود میرے کول، جنت نو کہن لگی جہنم، فرعون میرے کول، ابو لہب میرے کول، ابو جال میرے کول، عتبہ شیبہ شداد اے سارے میرے کول۔ میں جڑا جملہ کہہ لگا جے سینہ نہ ٹھریا تے پھر سمجھیا جے میں بھی ایویں ریاکاری پیا کرنا تے جے دلوں پڑیا دل سے جو آہ نکلتی ہے اثر لگتی ہے۔ اس جنم نے آکھیا میرے کول وڈے وڈے سردار نے تے جنت نے جڑی گل کیتی سنو گے خدا دی قسم سینہ ٹھنڈا ہو جائے گا۔ جہنم نے جدو آکھیا نمرود میرے کول، کیا بات ہے جنہاں دے ہاتھ بلند ہو گئے نے۔ جہنم نے آکھیا نمرود میرے کول، دوزخ نے آکھیا فرعون میرے کول، دوزخ نے آکھیا ابو جال ابو لہب میرے کول، جنت نے فخر کیتا چپ کر جا جدا شبابی اہل الجنہ، فرمایا نمرود فرعون تیرے کول، حسن میرے کول، جنت نے آکھیا حسین میرے کول۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حضرت علامہ مولانا پیر امتیاز احمد سلطانی صاحب خطیب اعظم گجرہ والا۔ گل مشکل تے نہیں لگ رہی کہ کوئی واقعہ شروع کرنا، سوکھی گل۔ لو جی اللہ تواڈی سلامتی رکھے جی۔ اے نے ایم ایس محسن تو ایم ایس والا تو تے بھائیا کمال ہی کر سکتے۔ انہیں مینوں لگدا ہے کہ فی سبیل اللہ کام کیتا ہے، وہ جننے ڈیزائن بنائے نے نا اللہ دی قسم بہت اچھے۔ بی بی پاک جزا دین گیاں جی انہاں پیار نہ کہہ لو سارے سبحان اللہ، اللہ اکبر۔ حضرت گرامی اسی بی بی پاک سلام اللہ کی تعالی علیہا آپ دا ذکر خیر کر رہے ہیں تے اپنی آخرت دا سامان اکٹھا کر رہے ہیں۔ یقین فرماؤ بی بی پاک سلام اللہ کی تعالی علیہا آپ دنیا تے تشریف لے آؤں تے پھر بھی تیرا میرا بھلا، تے جے دلہن بن کے علی دے ویڑے جان تے پھر بھی تیرا میرا بھلا۔ اجازت دیو تے پڑھ دیاں شادی، پیار نہ کہہ لو نا سارے سبحان اللہ۔ تھک گئے ہو تسی، چلو جڑے تھکے تھکی ہو تھکی تھکی سبحان اللہ فرما لو۔ میرا دل ہے کہ میں 15-20 منٹ بعد وائنڈ اپ کر دیا تے جے تسی تازہ رہے تے پھر کوئی 10 منٹ اگے بھی جا سکتے ہیں، محبت نہ فرماؤ سبحان اللہ۔ میرے مصطفیٰ علیہ السلام دی لفظ جگر حضرت بی بی پاک فاطمہ الزہرا سلام اللہ کی تعالی علیہ آپ دی شادی دا ویلا قریب آیا۔ مولا علی المرتضی کرم اللہ وجہہ الکریم آپ دے کول ابو بکر گئے نے، عمر فاروق گئے نے، جا کے آکھیا یا علی جی میرے او
سجنو آکھے آؤ تسی انج کرو ذرا جا کے نبی پاک دے نال گل کرو زہرا پاک دے رشتے دے میرے مصطفیٰ علیہ السلام ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق ماشاءاللہ دی پیر طریقت رہبر شریعت ثابت والا شان شکرگڑھ کی عظیم روحانی شخصیت جناب محترم رانا پیر عطا الحق نقشبندی صاحب ماشاءاللہ آستانہ علیہ پروفیسر محمد حسین آسی صاحب ماشاءاللہ زیبا سجدہو آپ تشریف لائے ہیں سبھی میں قلب سے جناب کو خوش آمدید کہتے ہیں ماشاءاللہ جی نعرہ لگاؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق تاجدار ختم نبوت حضور قبلہ پیر رانا عطا الحق نقشبندی صاحب زندہ باد زندہ باد لو جی بہ کے قبلہ پیر صاحب دی زیارت بھی فرماؤ اون ڈبل ڈبل رونقاں ہو گئی ہیں جنہاں نے پیران دا چہرہ ویکھ کے تے خوشی دا اظہار کیتا ذرا محبت نہ فرماؤ نا سبحان اللہ کیا بات ہے سلامت رہو ساڈیاں تے چنگیاں چنگیاں نال یاریاں نے نا چنگیاں چنگیاں ہیں پیران دی آمد ایک باری اور کہہ لو سبحان اللہ میرے مصطفیٰ علیہ السلام دی بارگاہ دے اندر مولا کائنات مولا علی کرم اللہ کو وجہ گل کریم آپ تشریف لے آئے حضروں گرد گزار ہوئے نے واللیل یضلفہ والے آؤ مازاق دینے نوالے آؤ میں آپ دی بارگاہ بے حاضر ہویا میرے مصطفیٰ علی المرتضیٰ دے دل دی تختی پڑھ کے فرمایا اے علی اپنے تے زہرا دے رشتے دے اندر الجھی آئے ہویا ہے جی آقا اگر ماں ہوندی تے آکے پوچھ لیں دی اگر باپ ہوندہ تے پوچھ لیں دا کملی والے آؤ میں یتیم آؤ میرے نبی نے مولا کائنات نو لایا سینے دے نال فرمایا علی نارو اگر تو یتیم ہے میں بھی در یتیم آؤ او یارو یو نہ پوچھو جی دے سر تے ماں دا سایہ کوئی نہیں او نہ پوچھو جی دے سر تے باپ دا سایہ کوئی نہیں میاں صاحب نے فرمایا باپ مرے تے ویر مرن کنڈ خالے ماما مرن محمد بخشا تے کون کرے رکھوا لے میرے مصطفیٰ نے فرمایا علی نارو آسمانہ تے نکاح ہو گیا تے زمین تے بھی نکاح کرنے دا یا ڈر ہو گیا لمبی گل نہیں کردہ یارو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ نے مولا کائنات نے زرہ جڑی ہے بیچی ہے پیسے لے پھر زرہ بھی واپس دے دیتی عثمان پاک نے ان مولا کائنات لڑا بنے ہوئے نے او یارو آج 6 فٹ دا جوان ہے لاڑا بنے سواری تے لگا بیل تے رو پہ آئے یارہ سجنہ بیلیا یا کھیا رویا کیوں ہے کہندہ کاش کدی آج میرے ابو جی ہلدے آج وے کے کہندے پترا لاڑا بل کے بڑا سونا پیار لگنا ہے آج میں نو اپنے بابے دی یاد آئی ہے یارو جی دے بابے دا نام ابو طالب ہوئے جناب ابو طالب نو یاد کر کے علی المرتضیٰ دی اکھاں وچوں آنسو آئے ہو لگے ماں نو یاد کر کے روئے ہو لگے انہوں پوچھو جدے باپ دا سویا ہو دے سر تے کوئی لے میں تین کر کے کہلو اللہ بے باپ بلا آندیا یاداں میں نو تیریاں وے بابلا
ਆਂਦੀਆਂ ਯਾਦਾਂ ਮੈਨੂੰ ਤੇਰੀਆਂ ਸੋਚ ਗਈਆਂ ਰੋ ਰੋ ਕੇ ਅੱਖੀਆਂ ਮੇਰੀਆਂ ਵੇ ਬਾਬਲਾ ਆਂਦੀਆਂ ਯਾਦਾਂ ਮੈਨੂੰ ਤੇਰੀਆਂ ਮੈਂ ਰਿਐਲਿਟੀ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਯਾਰੋ ਪਤਾ ਵੀ ਉਦੋਂ ਲੱਗਦਾ ਜੇ ਜਦੋਂ ਆਪਣੇ ਕਲੇਜੇ ਨੂੰ ਸੱਟ ਪੈ ਜਾਏ ਕਿਸੇ ਦੇ ਖਤਮ ਤੇ ਜਾਈਏ ਤੇ ਜਾ ਕੇ ਆਖੀਦਾ ਯਾਰ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਲੇਕਿਨ ਪਤਾ ਉਦੋਂ ਲੱਗਦਾ ਜਦੋਂ ਆਪਣੇ ਸਿਰ ਤੋਂ ਆਪਣੇ ਬਾਬੇ ਦਾ ਸਾਇਆ ਜਾਏ ਮੈਂ ਤੇ ਇੰਜ ਕਰਕੇ ਲਿਖਿਆ ਹੈ ਹੁਣ ਮੇਰਾ ਦਿਲ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਹੁਣ ਮੇਰਾ ਦਿਲ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਘਰ ਜਾਵਾਂ ਮੈਨੂੰ ਬਾਪ ਨਹੀਂ ਲੱਭਦਾ ਸੁਣ ਜਾ ਹੋ ਗਿਆ ਮੇਰਾ ਬੇੜਾ ਸੀਨੇ ਲਾਵੇ ਮੈਨੂੰ ਕਿਹੜਾ ਵੇ ਬਾਬਲਾ ਆਉਂਦੀਆਂ ਯਾਦਾਂ ਮੈਨੂੰ ਤੇਰੀਆਂ खुदा दी कसम शबे बारात गुजरी पिछे लैलतुल मेराज गुजरी अगो रमज़ानुल मुबारक दिया मदामद लैलतुल कदर तेर यारों में ऐसे ऐसे लोग वेखे ने जड़े ईद पढ़ के बाहर निकल रहे ते रो रहे हल्ले किबला पीर साहब दी शादी दी मौजूदगी दा सहारा लेके जुमला कह दिया उन्होंने पूछया जाए रोंदे क्यों अज ते ईद दा दिल कहंदे ने हाँ पर बाबे दी याद ने तड़पा दिता मां दी याद ने रुला दिता ओनू आखो घर ते तेरा इधर उधर की लैन जा रहा है कहंदा की दसा मेरे बाबे ने डेरा कब्रस्तान लाया है ईद आई पर पिछड़ी मां नहीं आई शबे बारात आई है पर बाबे जैसी जात नहीं आई ईद दे शबरात आया इते लोकी घरानो मोहम्मद बख्शा इते मौत जिनानो ले जाए लंबी गल न करा मेरे मुस्तफा ने फरमाया बेटी ज़ारा जी बूजी हुजूर फरमाया 400 मिसकाल चांदी दे बदल तेरा निकाह अली नाल करिए अर्ज की थी बूजी हुजूर अली कबूल है ए हक महर नहीं कबूल कैसर व किसरा शहनशाहां दी बेटियां दे हक महर वो भी सोना ते चांदी ते मेरा हक महर भी चांदी ते फरमाया बेटी फिर की चाहनी अर्ज की थी अबू जी जदों उत्ते जो हो गया निकाह ते मैं उतले नाल ही गल ही ना कर ला देखो तियां बाबे नाल बड़ा प्यार करदियां ते बड़े लाड़ लड़ांदियां बीबी पाक सलामुल्लाहि तआला अलैहा ने अर्ज की थी अबू जी सारी सारी रात जो उम्मत दे गम विच रोंदे रहंदे ते जे उत्ते हो गया निकाह ते जे रब राजी करना चाहंदा ना ते मेरे हक महर दे अंदर मुस्तफा मेरे बाबे दी सारी उम्मत दा बेड़ा पार करे अली भी राजी है नबी भी राजी है नबी दी धी भी राजी है बेटी भी राजी तो इस हदीस से मैं अपनी बात नु वाइंड अप करा कोई बंदा इस हदीस नु अपने कलेजे चो बाहर कढ़ने की कोशिश न करे ते अपने कलेजे विच जगह दे ते कब्र दी कंधा तक इंशाअल्लाह हदीस लज्जत देंदी रहेगी हजरत उस्मान पाक आपने मुस्तफा करीम दी कीती दावत देखो सजदा नु बुलाया किबला पीर साहिब नु बुला लिया मधु कर लिया महीने दे महीने हफ्ते दे हफ्ते जुमे दे जुमे को पीरा कोल जाए ते कदी ते दिल करदा ना कदी पीर भी साडे वल तशरीफ ले आउण फिर पीर साहब नु मधु कीता जांदा है
علامہ محمد نوید رضا قادری صاحب نے سادات نو بلا لیا، مشائخ نو بلا لیا، علماء نو، شاکر نے مصطفیٰ نو بلایا، عرس فاطمۃ الزہرا سجایا۔ تو یارو جدوں جن نے بیعت مصطفیٰ دی کیتی ہوئے، جنہ دا پیر ہی رب دا حبیب ہوئے، حضور میرے گھر تشریف لے آؤ، حضور جدو تشریف لے جا رہے ہیں نا تے حضرت عثمان پاک نہ قدم گندے جا رہے ہیں، گندے جا رہے ہیں، گندے جا، جننے قدم چل کے حضور عثمان پاک دے گھر گئے نے آپ نے اتنے غلام آزاد کر دیتے۔ تے مولا علی پاک گھر جا کے نہ زہرا پاک نو کہندے نے زہرا ساڈے بھائی جان عثمان نہیں جے، انہاں نہ سرکاراں دی دعوت کیتی ساجی تے حضور نو بلایا سنے، تے جننے قدم حضور چل کے گئے نے تے اننے قدم ہی انہاں ہر قدم دے بدلے غلام آزاد کر دیتا ہے۔ تے میرا دل کردا اسی بھی سرکاراں نو بلاویے نا، تے آکھیا جی تسی بلا لو، آکھیا بلا تے لویے، ساڈے کول تے غلام ہی کوئی نہیں جڑا آزاد کریے۔ تے پھر کھانے نو کھلان واسطے فاقہ کشی 3 دن چولہا نہیں گرم پیا ہوندا، آکھیا تسی بلا لو، پھر رب جانے تے دا محبوب جانے۔ ہن میرے محبوب نا زہرا پاک دے ویڑے ول ٹردے آ رہے ہیں، اجازت دیو تے دساں میرے محبوب کیویں آ رہے، نظراں زمین وال نے، خبراں لا مکان دیاں نے۔ میری سرکار کے میں آ رہے نے، ایک مانگ مدن گورا سا بدن نیچی نظر کل کی خبریں۔ اے جڑا دنے پروگرام ہویا سی نا بی بی پاک دا، او دے وچ میں عرض کیتا سی تاجدار ڈونگیاں شریف انہاں دی ظاہری حیاتی وچ جنی دیر بھی میں جدوں بھی انہاں دے سامنے تقریر کیتی اے شعر انہاں ضرور سنے تے میں سمجھنا انہاں دی روح توجہ فرما لے گی۔ ایک مانگ مدن گورا سا بدن نیچی نظر کل کی خبریں، ایک مانگ مدن گورا سا بدن نیچی نظر کل کی خبریں، ایک مانگ مدن گورا سا بدن نیچی نظر کل کی خبریں، دکھلا کے پھبل وہ سنا کے سخن مورا جیت لیا سب تن من دھن۔ میرے کریم آقا تشریف لے آ رہے ہیں، مولا کائنات قدم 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 گندے جا رہے ہیں۔ جدو حضور تشریف لے آئے نے تھانوں پتہ جدو پاپا آئے تیاں نو چائی چڑھ جاندے نے، تیاں دیاں ہڈیاں زمین تے نہیں لگ دیاں۔ اوے لوکو پھر جس بیٹی دا نام رب تو لوے، جس بابے دا نام محمد الرسول ہوئے، جدو آپ تشریف لے آئے صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، آپ تشریف لے آئے تے زہرا پاک مصلی تے بیٹھی آئے ہوئے ہیں۔ ہن جدو جنابے والا کھانا اگے آیا، میرے نبی نے دیکھیا کھانا، آکھیا اے علی اے کھانا ایتھوں دا نہیں لگدا، آکھیا یا قاضی کتھوں دا کھانا ہے؟ فرمایا مریم نو بھی جنت وچوں کھانے آوندے رہے نے، اج زہرا بطول واسطے بھی جنت وچوں کھانے آ گئے۔ اگلا جملہ سنیا جے جبریل آئے، جبریل کہندے نے سونیا اپنی تھی زہرا نو آکھو سجدیوں سر اٹھا لے، اللہ نے ایک مژدہ سنا دیتا ہے۔ ہن جبریل چلے گئے، میرے مصطفیٰ زہرا پاک نو بلا لیا، عرض کیتی بابا مرحبا جی آیا نو خوش آمدید۔ فرمایا بیٹی آنسو بہا رہی سے، رو رہی سے، او دی بارگاہ وچ التجاواں کر رہی سے، او دی بارگاہ وچ صداواں کر رہی سے۔ جنے قدم میں چل کے آیا جبریل نے آ کے دسیا ہے، سونیا زہرا پاک دے سجدے دا صدقہ جنے قدم چل کے آئے ہو، ہر ایک قدم دے بدلے 1000 مرد جدے تے جہنم واجب ہو گئی،
ہزار عورت جدے تے جہنم واجب ہو گئی ہر ایک قدم دے بدلے اللہ نے ایک ایک ہزار مرد عورت دا بیڑا پار فرما چھڑیا بی بی پاک سلام اللہ کی تعالی علیہ دا نکاح ہویا تے بیڑا تیرا میرا پار ہویا تے جے دعوت ہوئی ہے میرے مصطفیٰ دی تے پھر بھی بیڑا تیرا میرا ہی پار ہویا ہے فاطمہ اسم فاطمہ اے فاطمہ فتیم وچوں ہے ادا معنی ہے آزاد کنندہ اے خود بھی جہنم تو آزاد ہے تے جن نے زہرا پاک دی عقیدت رکھ لئی خدا دی قسم رب ذوالجلال اس شخص کو بھی جہنم تو آزاد فرما دے گا جڑا بندہ ہون تک نہیں بولیا چونکہ اے سخی باپ دی سخیہ بیٹی ہے جڑا ہون تک نہیں بولیا سیانے لوگ آنے خاتمہ بالخیر ہونا چاہیے اے ادھا منٹ جڑا ہے انج پڑھ لیا جے پچھلی تھکاوٹ بھی ساری اتر جائے میں تے کہنا انہاں تو بڑے سخی ہے فاطمہ کیا بات ہے بابیو سلامت رہو تو بڑے سخی ہے فاطمہ فاطمہ تو بڑے سخی ہے فاطمہ چلو جی ہاتھ چکنا ہے سادات علماء مشائخ دعا کرنگے باقی ایسے طرح ذاتی پنجا اٹھا کے کہنگے تو بڑے سخی ہے فاطمہ تو بڑے سخی ہے فاطمہ فاطمہ تو بڑے فاطمہ تو بڑی سخی ہے فاطمہ تو بڑے سخی ہے فاطمہ تو بڑے سخی فاطمہ